مولا دے والی نے فرمایا ماں جی کتھے چلے ہو؟ مائی کہنے لگی میں سونی شکل والے کی دسوں جدوں میں جوان ہوئی میری شادی ہوئی میں مکے ہو گئی ساری زندگی مکے گزاری ہن سنیا مکے کوئی جادوگر آ گیا وے پترا میں سنیا ایڈا سونا ہے انہوں وے کہ لوگاں دے ایمان بدل جاندے نہیں وے میں سنیا پترا انہوں وے کہ ماما پتر قربان کر دیں دیاں میں سنیا لوگ انہوں وے کہ اپنا ایمان بدل جاندے نہیں کہہ لگی میں سنیا ہے او دے تم لوگ جانوار دین پترا میں سنیا ہے ایڈا مٹھا بول دے گلہ گلہ جی پتھرہ تو کلمے پڑھا لیندہ ہے او مکے دی گلی تے مائی وڈیری سویر دی گٹھڑی بنا کے نا تے کپڑے دی تے مکے دی گلی چ بیٹھی تے جڑا نوجوان گزر دے نا انہوں کہندی وے پترہ مائی دی گٹھڑی چکاویں او مکے دیاں او جڑ تے جاہل قوماں کوئی بڑے چھوٹے دا عدب نہیں کوئی احترام نہیں کوئی شفقت نہیں مائی کہندی وے پتر میری گٹھڑی چکاویں جو او نوجوان نا گھوری پاک نا تے مائی وال بڑے غصے نہ بیک کے گزر جاندے صبح دی بیٹھی تے شام ہوگی کتھے گٹھڑی نہ چکائی مائی شامل سارے نو پہ کوسے تے ماں کتنے بیڑے ہو سویر دی بیٹھیاں تے کسے گٹھڑی نہیں چکائی مائی جدو کوس رہی نا تے مائی دی اچانک نگاہ اٹھی تے او سامنے مکے دی گلی دا موڑ تے ایک سونے جے اے انج کر کے موڑ مڑیا تے نے مائی دی نگاہ جدو دے چہرے تے پئی نا تے مائی پکار کے کہندی ہے وے سونیاں وے گل سناواں مائی مکہ دی تے سونا حجاز مقدس دا مائی بھی مصر دی تے سونا بھی مصر دا تے نام ہے او دا حضرت یوسف علیہ السلام مصر دی گلی چ گزر رہے ایڈا سونا کہ امام غزالی فرماندے نے اندھیری گلی چ گزر دے نے تے پیچھے چانن کر دے جاندے نے تے مائی وڈیری مصر دی حضرت یوسف نو ویکھیا نا تے ویکھ کے کہندی ہے وے سونیا حضرت یوسف علیہ نبی علیہ السلام قریب آکے فرماتے ہیں جی ماں جی تے مائی کہندی ہے تو ایڈا سونا ہے تو آپ بنے ہیں کہ تینوں کسے بنایا ہے حضرت یوسف فرماتے ہیں مائی تو تا یوسف ویکھے کدے بناؤن والا ویکھیں لکا یوسف بھول جاؤ ہے تائیوں تے حضرت یوسف تے زلیخا دی جدو شادی ہوئی نا حضرت یوسف علیہ السلام زلیخا دے قریب آکے بیٹھنا تے زلیخا اٹھ کے ٹور پینا ایک دن آپ بیٹھے تھے زلیخا ٹور پہ آپ نے دامن پکڑ کے فرمایا بیٹھنا ذرا میرے قریب زلیخا بیٹھی تھی آپ نے فرمایا جدو تیرا نہیں سا خزانے لے کے میرے پیچھے پھر دی رہی ہیں تیرا ہو گیا ویکھ دی نہیں زلیخا اٹھ کے پھر ٹور پہ تے او تے جا کے مڑ کے کہنے لگی وے سونیا تینو کی ویکھاں تیرا بناؤن والا ہی ویکھ بیٹھی یوسف علیہ السلام نے فرمایا کہ مائی کدے تو میرا بناؤن والا ویکھیں لکھاں یوسف بھول جاویں او مائی بھی مکے دی تے سونا بھی مکے دا تے مائی کہہ دیئے وے اسی اجے بولے نہیں میری مرضی دے وے جے تسی نہ بولے تے گل ایتھے ہی رکھ لینی میں تے پوری رات الحمدللہ ایتھے ہی گزر جانی ہے وے تو اے نہ کہ اعتراض نہ کرے میں گل سنا دے میں فتح مکہ دا دیہڑا تے میرے نبی کعبے دا طواف پہ کر دے 10,000 صحابہ طواف کعبہ کر رہے تھے کعبہ دے نوجوان کھلو کے پہ ویکھے او دا نام سی فضالہ بن عمیر انہیں ویکھا جے رش بڑھائے تے ہوئے نہ تے محمد نو قتل نہ کر دے ماں انہیں رش چ پتہ ہی نہیں چلنا کنے مارے خنجر لے کے نا تے طواف کردہ جدو میرے نبی دے قریب آیا نا تے اے اس طرح کر کے خنجر مارن لگا تے میرے نبی دی نگاہ دے چہرے تے پہ گئے تے جدے چہرے تے پہ جائے میرے نبی دی نگاہ اے بھی گل سنا دے ماں مکہ دی گلی تے ابو جہل دا پتر اکرمہ ادھروں آ رہے تے ادھروں میرے آقا جا رہے ادھروں اکرمہ دی نگاہ اٹھی تے ادھروں میرے نبی دی نگاہ اٹھی اکھاں جدو ہویاں نا 4 تے اکرمہ دا دل تے آو گیا نگاہ پئی میرے نبی دیو دے چہرے تے نوجوانوں جڑ ویلے کلمہ دے اندر نبی دا عشق آ گیا مکے دیاں گلیاں جو دوڑ دا نالے لوگاں نو کہندا رستہ چھڑ دے ہو لوگ کہندا نہیں کرما کیوں پیا دوڑنا ہے
کہن لگا ابا جاندی واری کہہ گیا سی پترا مرنو مر جائیں تیرے تے کدھر محمدی نظر نہ پہ جائے اج میرے تے محمدی نظر پہ گئی ہے ٹریا ٹریا بت خانے آیا اپنے بت دے قدم پھڑ کے کہنے لگا میرے ربا مینوں بچا لے میرے تے محمدی نظر پہ گئی ہے میرے نبی دا نام سنیا بت زمین تے ڈیکے دو ٹکڑے ہو گیا بت وچ آواز آئی ہن کون بچاوے ہن تے محمدی نظر پہ گئی ہے ٹریا ٹریا دریا دے کنارے آیا کہنے لگا محمد مر جاواں گا تیرا کلمہ نہیں پڑھا گا انہیں دریا وچ چھلانگ ماری دریا دیاں لہراں چکے باہر سٹیا انہیں دوسری چھلانگ ماری دریا دیاں لہراں چکے باہر سٹیا انہیں تیسری چھلانگ ماری دریا دیاں لہراں چکے باہر سٹیا دریا بل بے کے کہنے لگا مینوں ماردا کیوں نہیں لہراں چ آواز آئی تینوں کون مارے تیرے تے محمدی نظر پہ گئی ہے کہ جنہ تے محمدی نظر پہ جائے او تے مردے ہی نہیں قبراں چ وی جوندے ہی رہندے سبحان اللہ وہ کوئی مرد نے جنہ تے نگاہ محمد دی پہ جائے کدے گئے نہیں تسی یار کرما والا شریف تے کدے گئے نہیں شرک پور شریف تے کدے تسی گئے نہیں کہلے والا شریف تے کدے گئے نہیں چورا شریف سبحان اللہ حضرت جی وہ کوئی مرد نے کری شبیر صاحب گولڑے دا تاجدار حضرت پیر میر علی شاہ گولڑوی چشتی سویرے سویرے تسبیح پڑھ دے نا مورننگ واک پہ کر دے فجر تو بعد گولڑے دے ریلوے سٹیشن تے تے انگریز دا دور حکومت سی ایک انگریز نے بندوق لے کے شکار کرن نکلیا انگریز نے پہلی بار تسبیح ویکھی تے تسبیح پکڑ کے تے کہندا بابا جی ایک ہی ہے آپ دی بندوق والے اشارہ کر کے فرماندے نے ایک ہی ہے انگریز کہندا اے میرا ہتھیار ہے تے پیر میرا علی شاہ صاحب فرماندے نے اے میرا ہتھیار ہے وہ کہنے لگا نکی جی تسبیح ادنا کی کر دے ہو بابا جی فرماندے نے تسی ادنا کی کر دے ہو انگریز کہنے لگا میں کر کے وکھا دینا اور سامنے درخت پرندہ چہچہا رہا انگریز نے جڑے ویلے نشانہ لے کے گولی چلائی گولی پرندہ دے سینے چ جا لگی پرندہ پھڑ پڑا کے زمین تے ڈگ کے مر گیا انگریز کہنے لگا بابا جی میں ایدے نال ایک کرنا آپ تسبیح پڑھ دے مردہ پرندے دے کون گئی پرندے نو تسبیح لگئی پرندہ اڑ کے جا کے درخت بہ گیا فرمایا میں ایدے نال ایک کرنا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری عظمت و شان مصطفیٰ شان اولیاء شان اولیاء پتہ چلے ہو کہ مردے نے جڑے محمد دی نگاہ والے ہمن ہوتے جاندے جاندے ٹھوکر مار کے مردہ زندہ کر جاندے انہیں لا یموتون ولیکن ینتقلون من دار الفناء الى دار البقاء کون کہتا ہے کہ مومن مر گئے قید سے چھوٹے وہ اپنے گھر گئے دریا دی لہراں چوں آواز آئی ہن تینوں کون مارے ہن تے محمد دی نگاہ پہ گئی نوجوانوں کو فضالہ بن عمیر نے جدو خنجر اس طرح کیتا نہ تے میرے نبی دی نگاہ دے چہرے تے پہ گئی تے قاری شبیر صاحب میں کیڑا رنگ دے ماں خدمت خلق فاؤنڈیشن والے ہو اکھ وچ پا کے تکیا سو میرے دل دے کر گیا 100 ٹکڑے ان کی آنکھوں کی مستیاں مت پوچھ میں کدے ڈوب جاتے ہیں تے او دے ہاتھے چ کوئی تلوار بھی نہیں پر خالی جاندہ وار بھی نہیں
میرے نبی دی نگاہ جب فضالہ بن عمیر دے چہرے تے پئی تے خنجر گر گیا تے جسم کپ کپ آ رہا. سید عالم مسکرا کے فرماتے ہیں فضالہ پتر کدھر؟ وہ خوف زدہ ہو گیا کہنے لگا جی میں تے اللہ اللہ پیا کردا سا, میں لبیک اللہم لبیک تلبیہ پہ پڑھدا سا. میرے کریم مسکرا کے فرمایا میں نبی ہاں تے نبی نہ جھوٹ نہیں بولی تا نبی ہوندا ہی ہوئے جڑا بیٹھا فرش تے ہوئے تے گل عرش تو پار دی سنا دے. اتنا فرما کے نہ میرے نبی نے اپنا ید اللہ والا ہاتھ فضالہ دے سینے تے رکھیا. چاہیے والا والے او دے ہاتھ رب اپنے ہاتھ آکھے ہوئے کافر جڑا وکھے آکھے. میرے نبی جدو فضالہ دے سینے تے ہاتھ رکھیا نا تے اس طرح ہاتھ پھیرے میرے نبی دے سینے تے. حضرت میاں شیر ربانی میاں شیر محمد شرف پوری رحمت اللہ علیہ اثر دی نماز پڑھ کے مسلح تے بیٹھے تے آپ دا مرید بابا ایک نا اپنا پتر لے کے آیا کہنے لگا بابا جی آپ میرے پتر دا نام فتح محمد حافظ قرآن تے نماز نہیں پڑھ دے نو سمجھاؤ. میاں شیر ربانی فرما دے فتح محمد پتر نماز کیوں نہیں پڑھ دا؟ کہنے دا بابا جی میرا نا نماز ایچ دل نہیں لگدا, میرا میں پتہ نہیں لگدا بولو تے صحیح پر سبحان اللہ. جے دل لگدا ہوئے تے جی میں محفل تے آئیو جس ویلے مسیح تے نفاذ فجر پڑھن بھی آؤ. مفتی احمد یار خنیمی گجراتی رحمت اللہ علیہ فرما دے جدو میں دورہ حدیث کا نواز تے بریلی شریف گیا تے حضرت محدث کچھوچوی رحمت اللہ علیہ آپ فرما دے میں اپنے بچپن چ انہوں نے پوچھا بابا جی میں نماز پڑھنا میں مزہ نہیں آندا. فرما دے پڑھدا ہے نا اس کی پڑھنا پر مزہ نہیں آندا تے محدث کچھوچوی فرما دے تینوں تے پھر ڈبل ثواب ہوندا ہے. حضور وہ کیویں؟ فرمایا جنوں نماز چ مزہ آندا وہ تے مزہ لین لئی پڑھدا تینوں مزہ نہیں آندا پھر بھی پڑھی جانا تو تے رب لئی پڑھنا ہے. سبحان اللہ. بڑے لوگاں دیاں گلاں بڑی ہوندیاں. بابا کہہ لگا فتح محمد نماز نہیں پڑھ دے نو سمجھاؤ. فرمایا کیوں نہیں پڑھ دا؟ کہندا بابا جی میرا نا نماز چ دل نہیں لگدا. میاں شیر ربانی نے اپنی شہادت دی انگلیوں دے دل دے مقام دے رکھی. فرمان لگے جا دل لگیا کرے, جا دل لگیا کرے گا پھر انج دل لگیا انج دل لگیا. اثر دی نیت کر کے کھلوندا مغربی ہو جاندی ہے, عشاء دی نیت کر کے کھلوندا فجر ہو جاندی ہے. او دے تے سینے تے ولی نے انگلی رکھی ہے, او دا کی حال ہویا ہوے گا جدے سینے تے ہاتھی کملی والے رکھ دیتا ہے. فضالہ کہندا انج لگا کفر نکل گیا ایمان مر گیا. قدم پھڑ کے کہنے لگا سونیا کلمہ پڑھا. میرے نبی نے کلمہ پڑھایا. فضالہ کلمہ پڑھ کے کعبے چوں نکلے آؤ. علماء فرما دے کعبے دے سامنے گلی ہے, اس گلی چ عورت دا مکان ہے, اس عورت دا فضالہ دیوانہ ہے. سادہ دن انہوں ویکھن اس تے گلی دے چکر لگاندا ہے. اج فضالہ کلمہ پڑھ کے نکلے آؤ, سامنے دی عورت آ رہی. فضالہ نگاہ جھکا کے گزر گیا. عورت کہنے لگی میں فضالہ اگے ویکھن ترس دا رہا ہے, اج ویکھدا ہی نہیں. نگاہ جھکا کے فرمان لگے نی بی بی جا جاؤ تینوں کی ویکھاؤ میں محمد ویکھاؤ. نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ حیدری, عظمت و شان مصطفیٰ, سیدی مرشدی, سیدی مرشدی. غلام ہے, غلام ہے, غلام یہ رسول میں جو ہو نہ عشق مصطفیٰ. نعرہ رسالت. زندہ باد, زندہ باد. ماشاءاللہ. جن سمجھ آئیو بولے سبحان اللہ. سبحان اللہ. ترجمہ کروا کے دیواں جڑی میں ساری گل کیتی ہے ترجمہ حضرت میاں محمد بخش رحمت اللہ علیہ کو. میں کہہ رہا سا وے بھول گئے ہو وے, میں عرض کیتا ہے جے نہ بولو گے تے گل ایتھے ہی رہ جانی ہے وے. عارف گڑی رحمت اللہ علیہ فرما دینے کالے کنڈل زلف مہین جا
हुन केड़ा अख नाल अख मिला मुहम्मद ते लुट खड़िया दिल मेरा। अख नाल अख मिला मुहम्मद लुट खड़िया दिल मेरा। मेरी सारी तकरीर एक पासे ते मेरा आ जुमला एक पासे। कारी शबीर साहब ते लामा साहब जदों ओदे बददुहा मुख ते ओदियां वल्लैल जुल्फां बिखर दियां ना, नहीं समझे? बददुहा दा मैना चढ़दे दिन दी कसम है। किड्डा सोहना सुहाना वेला हुंदा जदों दिन चढ़दा हुंदा ते वल्लैल दा मतलब है काली रात जदों छा जावे। वल्लैल इज़ा सजा। हुण समझो जदों ओदे बददुहा मुख ते ओदियां वल्लैल जुल्फां बिखर दियां ना ते विखण वाल नूं इंज लगदा जिवें रब दे काबे ते काला गिलाफ चढ़ाया है। आ काले कुंडल जुल्फ माही दे ते झाल जले हुण केड़ा। अख नाल अख मिला मुहम्मद लुट खड़िया दिल मेरा। तो मैं अर्ज कर रहा सा माई ने जदों वेख्या ते माई कहंदी है वे सारे बोलो वे। उन्हों जमाले मुस्तफा नजरी आवे जेड़ा बोले वे सोहणिया। मेरे आका टुरे टुरे माई दे करीब आके ना ते हुजूर फरमाते ने जी मां जी जी फिर बोलियो जी। ए ओने कहना जेड़ा घर अम्मी नूं अम्मी जी कहंदा है। बाबा जी हुण ते जियां नूं जी कहंदे ने है ना। अम्मी नूं ते जी कहंदा रिवाज ही मुक गया ना। अब्बू नूं ते जी कहंदे ही नहीं ना। मामा रोंदियां ते बाप कुरलाउंदे। मैं तुहाडी गल नहीं कर रहा, उन्हां दी गल कर रहा कि जिन्हां दी मामा रोंदियां आके कहंदियां आसी साहब, पीर साहब, मौलवी साहब, कारी साहब, अल्लामा साहब मैनू तवीज़ लिख दियो, मेरा पुत्र मैनू बुलाउंदा नहीं। नौजवानों जब मामा रोंदियां ते बाप कुरलाउंदे। अद्धी रात वेले पुत्र घर आवे ते बाप पुछ लवे ना कित्थों आए। ते अज दे पुत्र इंज घोरी पा के बाप वल वेखदे ने कि बाप बेचारा अगली रात पुछदा नहीं कित्थों आए। इस घर को आग लगी घर के चिराग से। अज ते मां बुलावे ना पुत्र गल सुन ते पुत्र कहंदे ने अम्मा चुप कर तेनों नहीं पता। वो जड़ी मां ने तेनों बोलना सिखाया जो उन्हें पता ही नहीं। अज मामा नूं बोलन नहीं देंदे, छिड़का मार दे माज़अल्लाह मामा नूं। पर जे मां दी कदर पुछनी किसी उस कोल पुछ जिहदी मां टुर गई है। ईद दे दिन गुजरे सारा दिन सफेद कपड़े पा के नवे लोग खुशियां ईदियां पे मनाते सन। तो जिन्हां दियां मामा टुर गई ना कब्रस्तान जाके मामा दियां कब्रां ते बैठ के पे रोंदे सन। पुछ किसी उस कोल जिहदी मां टुर गई है। चंद दिन पहले मेरे को एक बार बुजुर्ग जे बाबा जी बैठे थे, मैं पूछा बाबा जी जिंदगी किवें दी गुजरी? ते बाबा जी कहने लगे आसी साहब अपनी तो गुरबत ची गुजर गई, दुखा ची गुजर गई। पर शुक्र है पुत्र जवान हुए थे, कोई यूरोप चला गया, कोई अमरीका चला गया, तो रब ने कोठियां भी दे दी हैं, कारां भी दे दी। अल्लाह का बड़ा फजल हो गया, तो दुख ते गुरबत सारी भूल गई। मैं पूछा बाबा जी को दिल की हसरत हो? ते बाबा जी कहने लगे नहीं आसी साहब कोई हसरत नहीं, रब दे बड़े करम हो गए। ते मैं वेख्या ते बाबे दी अखे च मोटे मोटे अथरू। मैं पूछा बाबा जी रोंदे क्यों? ते कहने लगे आसी साहब होर ते कोई हसरत नहीं, पर कदे कदे कोठी वेख के दिल करदा कदे हुण मां होवे ना, कदे हुण मां होवे। जिहड़ी मां नूं हो करके बुलांदे हो ना। नौजवानों मेरे सियालकोट की तारीख एक बहुत बड़े खतीब गुजरे ने, उन्हों का नाम सी हजरत अल्लामा मौलाना मुहम्मद यूसुफ सियालकोटी रहमतुल्लाह अलैह। आप अपनी तकरीर फरमाते होंगे सन कि जब मैं जलसियां ते तकरीर कर जाना तो लोग इश्तिहारां ते मेरा नाम लिखते, मेरे नाम के नाल लोग अलकाबात लिखते हैं। खतीब पाकिस्तान मुकर्रर शुरा लिसान आलिम नबील फाजिल जलील हजरत अल्लामा मौलाना हाफिज कारी मुफ्ती मोहम्मद यूसुफ सियालकोटी दामत बरकातहुमुल आलिया फरमाते लोग मेरा एडा लंबा नाम लिख दें, पर मेरे कलेजे ठंड नहीं पैंदी।
جب میں ادھی رات ویلے جلسہ مکا کے گھر جاواں نا تے میرے جوان پتر ستے ہوندے تے میری وڈیری جی ماں جاگدی ہوندی میں تو عرض کیتا ہے میں 22 سال ہو گئے ممبر ختم نبوت رسول عربی دیاں نہ تھا پڑھ دے اج میں تو ہاڈے چاہیے والے آیا رات کل میں کسی ہور شہر وچ ساں صبح میں کسی ہور شہر چونا پرسوں میں کسی ہور شہر میں 22 سال گزر گئے دنیا دے ہر خطے وچ گاؤں گاؤں تے گلی گلی پھر دیاں میں روزانہ اپنے گھر رات دے مختلف وقت وچ گھر جانا نوجوانوں میں رات دے 2:30 بجے 2:30 بجے رات دے مائی وڈیری نو گلی چ دروازے چ بیٹھا ویکھیا تے میں رک گیا تے میں پوچھا ماں جی رات نو اس ویلے گلی چ کیوں بیٹھے ہو تو مائی میں نے کہنے لگی حافظ جی وہ منڈا جے کام تو نہیں نہ آیا اجے کام تو نہیں آیا وہ منڈا کام تو نہیں آیا تے ماں نو نیند نہیں آ رہی تو انہوں بستر تے آرام بھی نہیں آ رہی اور گلی بیچ دروازے چ رات دے 2:30 بجے بیٹھی ہے جلسہ سنن آیا نا ہن گھر جاؤ گے نا ویکھو ماما جاگ دیاں ہون گیاں انہاں نوں نہیں سکون ہوندا مولانا یوسف سیالکوٹی فرماتے میں ادھی رات ویلے گھر جانا تے پتر سوتے ہوندے تے ماں جاگ دی ہوندی تے میں اجے جا کے دروازے تے ہاتھ ہی رکھنا تے اندروں میری ماں دی آواز ہوندی ہے بے جوسبا آ گیا تسی نہیں سمجھے باہر لوگ حضرت صاحب کہندے نے حضور کہندے نے ہاتھ چومدے باہر لوگ نعرے لگا دینے تے علامہ صاحب تے حضور تے حضرت صاحب تے مفتی صاحب کہندے نے پر وہ گھر چ جڑی ان پڑھ تے سادی جی پینڈو جی ماں ہے نا انہوں تلفظ نہ یوسف کہنا نہیں ہوندا انہوں یوسفہ کہنا بھی نہیں ہوندا بس ادھی رات ویلے کہہ دیئے بے جوسبا وے آگے ہیں فرما دے سن ادھی رات ویلے خودے کیڑے پیار نہ جوسبا کہہ دیئے کلیجے ٹھنڈ پا دیں دیئے تینو چیمہ چٹھا راجپوت رانا صاحب جٹ صاحب پٹ صاحب ملک صاحب چودری صاحب کہنے والے زمانے چن لکھاں بھی ہون پر او جڑا تینو پاپو تے مٹھو کیا کہ تیری ماں بلان دی ہے نا اے ماں ٹر گئی نا پھر رات نو سرانے چ سر دے کے رویا کرے گا کوئی اونج بلاوے جی میں امی بلان دی سی پر اونج کون بلاوے جی میں ماں بلان دی اونج کون بلاوے ماں برگا کوئی ہوئے تے ماں برگا بلاوے نا عرب کڑی رحمت اللہ علیہ فرماتے ہیں ماما والے ماما دے کلے سے فریاد لے جاندے پر مویاں ماما والے رو رو آپے چھپے کر جاؤں دے اج تے ماں بلاوے پتر بول دے نہیں میرے نبی نو کافر امائی نے بلایا تے حضور فرما دے جی اماں جی جی اماں جی ایڈا مٹھا میرا کریم بولیا کہ مائی تے باری باری تے قربان ہو کے جاوے آج ہی گٹھڑی چکایو اس طرح کر کے نا میرے نبی نے گٹھڑی تے نہیں سبحان اللہ ماشاءاللہ کیا بات اپنے سیرو تے رکھ کے تے میرے کریم نے فرمایا اماں جی کتھے جانا تے مائی کہنے لگی نہیں جی نہیں تسی میں نے چکا دیو جی میں ٹر جاواں گی ہس کے میرے کریم نے فرمایا اماں جی ایسا کدے راج نہیں چھڑے آسی توڑ چھڑ کے ہونے کتھے جانا مائی کہنے لگی یا مکہ دے قریب ہی میرے پیکیاں دا گاؤں تھے اوتھے چلیاں ہن سرکار آگے کے تے مائی نہ میرے نبی دے پیچھے پیچھے نالے ٹر دی آوے تے نالے سونے دی ٹور ویکھ دی آوے کیڑا رنگ دیواں یار قد سروجے ویکھ لوے تے دل وچ پیا شرماوے چال کے جدرو ٹردا جاوے چاننی کردا جاوے راہ وچ مٹھیاں مٹھیاں گلاں شروع ہو گئیاں تے نبی پاک فرماندے نے اماں جی کتھے چلے ہو قاری شبیر صاحب مائی تے انج جی میں مائی نو کدے کسے پوچھیا ہی نہیں اج سونے پوچھیا تے مائی تے ہو گئی شروع او حدیث پاک کے چاہندہ نا مدینے دی ایک پاگل مائی جی دا دماغی توازن بگڑ گیا مسجد نبی دے دروازے تے کھلو کے رہتے میرے نبی وال بھی پہ ویکھے
تے اندر ابو بکر صدیق عمر فاروق عثمان غنی حضرت بلال طلحہ زبیر بڑے بڑے ملکاں دے وفد آ کے بیٹھے بڑے بڑے وزیر تے مشیر آ کے ملکاں دے بیٹھے ہوئے تے مائی پاگل مسجد نبی دے دروازے تے کھلو کے نا تے میرے نبی نا جی اشارے پہ کرے سرکار باہر آئے اس مائی نے میرے نبی دا دامن پکڑ لیا سارے ویکھ دے رہ گئے وزیر مشیر بیٹھے میرے نبی دا مائی نے دامن پکڑیا تے لے کے مدینے دی گلیاں چ پھری جاوے تے گلاں سنائی جاوے تے میرے نبی دے کولوں ہاتھ نہیں چھڑایا رات ہو گئی اندھیرا چھا گیا مائی مدینے دے چوک چ کھلو کے گلاں کری جاوے جدوں گلاں مک گئیاں مائی تھک گئی نیند آ گئی تے مائی آپ ہی میرے نبی دا ہاتھ چھوڑ کے ٹر پئی تے نبی پاک پکار کے فرماندے نے اماں جی کل بھی گل سنانی ہووے نا تے مدینہ دی جڑی گلی چ بلاؤ گے محمد اسے گلی چ آ جائے گا اور جنہ دیاں کوئی نہ سنے انہاں دیاں میرا ہی نبی سندا ہے میرے نبی فرمایا اماں جی کتھے چلے ہو تے مائی تے ہو گئی شروع مائی نو تے انج جویں کدے کسے پوچھیا ہی نہیں اولاد والی نے فرمایا اماں جی کتھے چلے ہو مائی کہنے لگی وے سونی شکل والے کی دساں جدوں میں جوان ہوئی میری شادی ہوئی میں مکے آ گئی ساری زندگی مکے گزاری ہن سنیا مکے کے جادو کرے آ گیا وے پترا میں سنیا ایڈا سونا ہے انہوں وے کے لوگاں دے ایمان بدل جاندے نہیں وے میں سنیا پترا انہوں وے کے ماما پتر قربان کر دیں دیاں میں سنیا لوگ انہوں وے کے اپنا ایمان بدل جاندے نہیں کہہ لگی میں سنیا ہے او دے تم لوگ جانوار دین پترا میں سنیا ہوئے ایڈا مٹھا بول دے گلہ گلہ جی پتھرہ تو کلمے پڑھا لینگا مائی کہنے لگی میں دردی پہ کے ٹر چلی آؤں میں سنیا ہے جیڑا دے متھے لگ جائے دا ایمان بدل جاندہ ہے کہنے لگی بڑھے وارے ایمان کی میں بدل لماؤں اپنے پتانوں کی میں چھڑ دے واؤں پیو دادے دا مذہب کی میں چھڑ دے واؤں میں مکہ چھڑ گئی ٹر چلی آؤں ادھر مائی دا پینڈے آیا میرے نبی گٹھڑی رکھے ٹر پہ مائی دیاں کانجی اتھروی آگے کہنے لگی وے سونے دے جاندی ایوار مائی دی گل سنی جاؤ مڑ کے فرمایا جی اماں جی کہنے لگی وے کسے چنگی ماں دا پتر لگنا وے کسے چنگے باپ دی اولاد لگنا وے کسے چنگے خاندان دا لگنا وے پترا دے ماں دی نصیحت سنی جاؤ اس جادوگر دے متھے نہ لگ جائیں او دے آنکھیں لگے کتنے اپنی ماں نہ چھڑ دے ہوئی دے کسے چنگے باپ دی اولاد او دے آنکھیں لگے اپنا باپ نہ چھڑ دے ہوئی او دے آنکھیں لگے اپنا دین نہ چھڑ دے ہوئی میرے نبی مسکرا کے ٹری جا رہے مائی کہنے لگی وے سونے آن وے جاندی واری دس جاؤ کدے بے کھنو جی کرے کتھے آؤ مڑ کے فرمایا اماں جی مکئی آ جایا جے مائی کہنے لگی وے جاندیاں دس جاؤ وے ہوندے کون مڑ کے فرمایا اماں جدے تو ڈر دیا مکہ چھڑے آئی اسی اوہی محمد ہونے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری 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 آردیانہ پاردی ہے حق محمد یا محمد آردیانہ پاردی ہے حق محمد یا محمد مائی کہنے لگی بے سونیا او تو میں فرمایا ماں جی او میں ہی ہوں تے مائی کہنے لگی بے سونیا پھر مڑو واپس آ میرے نبی واپس آئے تے مائی کہہ دیا گٹھڑی چوک دے جتھے چلے میں نو نال لے جا میرے نبی گٹھڑی چوک کے اگے کہتے مائی کلمہ پڑھ دی موڑن میرے نبی دے نال ہی مکے واپس آ گئی اللہ نے اپنے محبوب نے بنا کے جدہ بھیجا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ
فرمایا میرے محبوب کی زندگی دا ہر لمحہ تو ہاڑے واسطے نمونہ میری ملت دے نوجوانوں میں تو ہانو ساری تقریر دا نچوڑ بسے عرض کرنا چاہنا ہر نوجوان چاہندہ میں سونا ہو جاما گورا ہو جاما میں چاہیے والا دی گلی چو گزران تے لوگ کہنے منڈا بڑا سونا ہے چہرے تے فشل کرا کے کریم لگا کے پالش کرا کے سونا تے گورا بننا چاہتے پر ممبر تے بیٹھ کے ممبر والدی قسم اٹھا کے کہنا تو لکھاں روپے اپنے چہرے تے لگاتے نو ہو رہے کوئی نہ ویکھے اپنے چہرے تے مصطفیٰ دا رنگ چڑھاتے نو کوئی نہ ویکھے محمد دا رب ویکھے ہی ویکھے تو چہرے تے رنگ نبی دا چڑھا سائیں سردار نے آکھیا سی او سیاں بچ گئیاں سجنا جو تیرے در گئیاں جو مڑیاں سردار سجن تو دھکیاں جوگیاں رہیاں دل دل برنوں دے دئیے تے کر چھڑیے نظرانہ پھر ایسے اس دے ہو کے رہیے جانے کل زمانہ بس حضور دے انج دے ہو جو کہ تو انہوں دسنا نہ پوے میں عاشق رسول تو انہوں ویخ کے لکی آکھن اے عاشق رسول ہے یہ شیر ربانی دے کول آپ دا مرید آئے تے کہنے لگے بابا جی لوگ نامنا چودری لکھ دینے تے میں بھی لکھ اے چودری کنوں کہنے نے آپ نے فرما پتر چودری دو ہوں دینے حضور کیڑے فرما جدے کل مربع ہون او چودری ہوں دے فرما جدے کل مال ڈنگر والو بھی او بھی چودری ہوں دے ڈیرے دار ہوئے چودری ہوں دے نوکر چاکر والو گڑی شنڈی ٹھیک ہوئے تے پتر او کوٹھی چھوٹی ٹھیک ہوئے بینک بیلنس ہوئے تو انہوں چودری کہن دینے تے حضور دوسرا چودری کیڑا ہوں دے فرما پتر مربعیاں والا چودری مر جائے چودر مک جان دیئے محمد دا کمی بن کے مر جائیں قبر چ بھی چودر جوندی رہے گی آسی پیغام میرے نبی دا میرے نبی نے او جڑے خود ساختہ اچھے سن انہوں نے حوصلے ماڑیاں دے بداوے پیا تے آجزی تگڑیاں نو سکھاوے پیا کیا سیرت میرے نبی دی غزوہ بدر اسلام تے کفر دی پہلی جنگ یوم الفرقان فرق کرنے والا دن ابو جال 1000 پہلوان لے کے بدر دے میدان چاہ گیا تے میرے نبی 313 فقیر لے کے آگیا وہ جڑے مکے چو آئے نا وہ سر تو لے کے پیران تک لوہے دے لباس سے لدے ہوئے 1000 تے آج جڑے مدینے فقیر ٹورے نا کسی نے چادر دی بکل ماری ہے تے کسی کو صرف تحمد ہے او جڑے مکے تو آ رہے نا شراب تے کباب دے نشے چاہ رہے تے آج جڑے مدینے ہو گئے نا انہاں 17واں روزہ رکھے ہے او جڑے مکے والوں آ رہے نا کسی دے ہاتھے چا تلوار ہے کسی دے ہاتھے چا نیزہ ہے کسی نے ڈھال تے کسی نے بالا پکڑے ہے تے او جڑے مدینے ٹورے نا او مدینے کھجور دیاں ٹوٹیاں ٹہنیاں لے کے ٹور پے جدو بدر دے میدان ایک لشکر ادھر تے ایک ادھر تے میرے نبی نے دعا پاسے دے دو منظر دا تقابل کیتا نا تے ویکھے ادھر 1000 تے ادھر 313 ادھر سارے چودری تے ادھر سارے محمد دے فقیر کون ہیں دے والی رو پہ سجدے چا سر رکھیا پڑھا جیڑی سبحان اللہ تساں ہونا کھینے دا مطلب ہوندا سی صاحب بس کرو تے میں تے جے شروع ہو رہے ہیں ہاتھ جڑا نہیں نہ چکدا کیا سہارا کراؤں نال دا بندہ چاہ کے بولو سبحان اللہ کولیں دے والی سجدے جرو کے عرض کی تھی یا اللہ میں کنڈیا تے ٹور کے 313 بنا کے لگے آیا میں پتھر کھا کے 313 بنا کے لگے آیا میں مارا کھا کے 313 بنا کے لگے آیا عرض کی تھی یا اللہ آج 313 مر گئے قیامت تک تیرا نام لینے والا کوئی نہیں آوے گا اس درد ناول میرے نبی روئے میرے نبی دی کملی مبارک قدیاں تو ڈگے پئی حضرت صدیق اکبر نے آکے جفا مارے آؤ عرض کی تھی سونے رونا او ویخ اللہ دی مدد آ گئی ٹھنڈی جی ہوا چلی میرے نبی فرما کون ہے آباد آئی میکائیل فرشتہ آیا 1000 فرشتہ لے کے آیا ٹھنڈی جی ہوا چلی میرے نبی فرما کون ہے عرض کی تھی اسرافیل 3000 فرشتہ لے کے آیا ٹھنڈی
ٹھنڈی جی ہوا چلی میرے نبی فرمایا کون ہے؟ آواز جبرائیل 5000 فرشتہ لے کے آیا. ٹھنڈی جی ہوا چلی فرمایا کون ہے؟ آواز اسرائیل ملک الموت آیا. اٹھ کے میرے نبی نے فرمایا تو کدھر آیا ہے؟ تو تے جانا لینا ہے. عرض کردہ کملی والے آؤ باقی ادھر آئے نے میں ادھر آیا. آجی باقی ادھر تے میں گوانڈیاں والا تیرے تے غلامہ دے بیڑے جدوں آیا سلام علیکم تبتم فدخلوها خالدین. تیرے غلامہ دے بیڑے تے سلامیاں دین آیا کراں ویڑے اجاڑن تیرے دشمنہ دے آواں گا. ہن بدر دا میدان ہے ادھی رات دا ویلا ہے. ابو جال دا خیمہ ہے تے ابو جال دے خیمہ جو دا بچپن دا یار بیٹھا ہے جے دا نام ہے اخنس بن شریک. لنگوٹیا جڑا ہوئے نا انسان دی عظمت نو دو بندے نہیں مان دے. ایک بیوی تے ایک بچپن دا یار ہے نا. سارا زمانہ انسان دے نعرے پہ ہمارے بچپن دا یار نہیں ماندا. او کہندا مینوں پتہ ہے تیرا ہے نا. بیوی بھی جلدی نہیں ماندی. او کہندی ہے مینوں پتہ ہے تیرا ہے نا. بیوی تے یار انسان دی عظمت نہیں مان دے. واہ کملی والے پھر میں تیرے کردار دی عظمت تو صدقے جاواں. چائی والا والیو جس دن میرے نبی نے نبوت دا اعلان کیتا نا عورتاں وچوں جنہیں سب تو پہلے میرے نبی دی عظمت نو مان کے کلمہ پڑھیا او میری تے تیری اماں حضرت اماں خدیجۃ الکبریٰ نبی دی بیوی ہے. تے مرداں چ جنہیں سب تو پہلے کلمہ پڑھیا بچپن دا یار ابو بکر صدیق ہے. ویکھ نبی دے کردار دی عظمت ویکھ. پہلا کلمہ بیوی تے یار نے پڑھیا. آئے میرے نبی دیا او اخنس بن شریک ابو جال دا بچپن دا یار ہے. ابو جال نو بچپن تو جان دا ہے. بدر دے میدان چ رات نو ادھی رات ویلے خیمے چ بیٹھ کے کہنے لگا سویرے تیری تے محمد دی جنگ. لشکر سامنے بیٹھے کہنے لگا اس ویلے خیمے چ یا تو ہے تے یا میں ماں تیسری رب دی ذات ہے. اخنس بن شریک کہنے لگا میں تینوں بچپن تو جاننا تو میرا یار ہے تے میں تے تو بچپن تو محمد نو بھی جاننے ہیں. کہنے لگا دشمنی اپنی جگہ کائنات دے اندر تیرے نال ود کے محمد دا دشمن کوئی نہیں. مینوں سچی دسی تیرا محمد دے بارے خیال کیے. ہن جنوں کملی والے دا امتی ہون تے ناز دے میرے جملے تے سبحان اللہ بولے پر پہلے سن کے بچپن دا یار خیمے چ بیٹھ کے ادھی رات ویلے میدان بدر وچ جنگ دی مقام تے پوچھدا ہے ابو جال نو تیرا محمد دے بارے خیال کیے. ابو جال نے ایک واری سجے ایک واری کھبے سارے ویکھ کے کہنے لگا اس ویلے خیمے چ یا تو ہے یا میں ماں تیسری رب دی ذات ہے. کہنے لگا جے مینوں کو پوچھے نا میرا محمد دے بارے خیال کیے تے میرا آئی خیال ہے کہ میں جھوٹا محمد سچا ہے. اس نبی دے کردار دی عظمت تو صدقے جاواں سب تو بڑا دشمن ابو جال میرے نبی نے فرمایا ایک موسیٰ دی امت واسطے فرعون سی. فرمایا ابو جال میری امت واسطے فرعون ہے. اتنا بڑا کافر پر میرے نبی دے کردار دی عظمت ویکھو. میری ملت دے نوجوانوں جڑا سب تو بڑا نبی دا دشمن ہے انہوں بھی نبی دے کردار دے وچ کدھر عیب نظری نہیں آیا. کہنے لگا میں ہی جھوٹا محمد سچ. اسی تے سچ بول کے قرآن تے ہاتھ رکھ کے کہیے نا میں سچ بولے تے کسے دی مرضی کو یقین کرے یا نہ کرے. تیرا میرا نبی وہ سچا ہے جنہوں میرا نبی بول دے نا تے پتھر بھی درخت بھی جانور بھی بول کے کہنے نے جی تساں سچ ہی فرمایا. ایڈا صادق ہے میرا نبی جڑا نال لگ جائے کوئی صدیق بن جاندہ ہے کوئی صدیقہ بن جاندی ہے.